ارشاد فرما من المؤمنین رجال صدقوا ما عاهدوا اللہ علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا۔ ارشاد فرما مومنوں میں سے ایسے مرد ہیں صدقوا ما عاہد اللہ علیہ، انہوں نے وہ جو وعدہ تھا اللہ کے ساتھ اسے پورا کر دیا۔ فمنہم من قضا نحبہ، انہاں چکو جو نے جنہاں اپنی منت نو پورا کر دیتا ہے۔ ومنہم من ینتظر، کچھ او نے جڑے انتظار دے اندر نے۔ وما بدلوا تبدیلا، فرمایا وہ اپنی منت اپنی گل نو بدلنے والے نہیں، اپنی گل تو پھرنے والے نہیں۔ نبی کریم علیہ السلام نے خبر دے دیتی تے صحابہ دے انتظار دے اندر نے کدوں وقت آوے کہ اسی اپنے رب دی بارگاہ چ اپنی جاناں پیش کریے۔ تو میں عرض کیتا کہ اللہ قریب نے اس دین نو خلافت دے نال مستحکم کیتا، اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے دور دے اندر جس طرح آپ سن دیو کہ 22 لاکھ مربع میل تک اسلام کی حکومت پہنچی، اور جتھے جتھے تک اسلام دی حکومت پہنچی ہے باقی جڑے مذہب سن یہود مجوس نصارہ انہاں دے علاقے سن، تے ظاہری بات ہے کفار دے دلاں دے اندر دشمنان اسلام واسطے ایک انتقام دی جڑی ایک آتش سی اگ سی موجود سی، وہ چاہندے سن کہ کسی طرح سی اسلام دے کولوں بدلہ لئیے۔ اور اللہ تبارک و تعالیٰ نے اس اسلامی نظام دی برکت دے نال، چونکہ اسی مسلمان تاں مرینیا کہ ساڈے کول اسلامی نظام نہیں، اسلامی نظام دے نال جہاد ہوندا ہے تے جہاد نال مسلماناں نو عزت ملدی ہے۔ اپنے آپ اسی جہاد کر نہیں سکتے، جہاد ہوندا ہے اسلامی حکومت دی بنیاد تے کہ مسلماناں دا امیر جڑا ہے او فوج تیار کرے تے جہاد تے بھیجے۔ یہی مسلمانوں دی کمزوری ہے کہ جہاد نو اساں چھوڑ دیتا ہے۔ تو صحابہ نے جہاد کر کے اللہ دا دین جتھوں تک پہنچا سکے انہاں پہنچانے دی کوشش کی تھی۔ انہاں علاقیاں وچ جڑے مفتوح علاقے سن، انہاں دے جڑے غیر مسلم سن انہاں دے دل دے اندر دشمنی سی مسلماناں واسطے، ہن میدان دے اندر آ کے وہ لڑ نہیں سن سکدے۔ انہاں آکھیا ہن سازش جڑی اختیار کرو تاکہ اس سازش نال اسلام دے کولوں بدلہ لو۔ ہن قرآن پاک دے اندر اللہ تعالیٰ نے فرمایا ہے کہ مسلماناں دی دشمنی دے اندر سب تو سخت تسی یہودیاں نو پاؤ دے تے مشرکاں نو پاؤ دے۔ یہودی اتنا تیز سی کہ اس نے یہ سازش تیار کی تھی، اور ایک شخص عبداللہ بن سبا او دا نام سی، یہودی سی، منافق بن گیا، یعنی بظاہر انہیں اپنا اسلام جڑا ظاہر کیتا، اور مسلمانہ دے اندر شامل ہو کے انہیں جناب ایک پوری ٹیم تیار کی تھی اسلام دے کولوں بدلہ لینے واسطے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ذات سن کہ اللہ نے فتنیاں دے اگے انہوں نے دروازہ بنایا۔ کئی روایتیں دے اندر اے عمر دروازہ نے فتنیاں دے اگے۔ حضرت عمر دی جڑی شہادت ہوئی ہے وہ ایویں نہیں ہوئی، وہ بھی اس سازش دے تحت ہوئی ہے۔ وہ مجوسی سی شہید کرنے والا، اور بظاہر جڑے ساڈے سادے وچ مورخین نے یا خطباز رات نے وہ کہہ دیندے جی وہ ایک صحابی دا وہ خادم سی تے وہ جناب انہوں معاوضہ تھوڑا دیندے سن تے حضرت عمر نال نے گل کیتی تے حضرت عمر نے کہا یار تینوں کوئی زیادتی نہیں کردا، پوری دیندا تینوں، تے وہ حضرت عمر نال جناب وہ اس گل تو ناراض ہو گیا تو انہیں اس گل تو حضرت عمر نو شہید کر دیتا۔ ویکھو نا ہن اے بھی کوئی گل ہے حضرت عمر جی شخصیت نو ایویں کوئی بندہ جڑا ہاتھ پا لوے ایویں گل تے نہیں نا، باقاعدہ پیچھے ایک سازش سی، تحریک سی، ایک منصوبہ سی جدے تحت وہ بندے دے اندر ایک جڑا ایک دشمنی سی مجوسی سی، چونکہ مجوس دے علاقے صحابہ نے فتح کیتے، اس وجہ تو کر کے اس بندے نے حضرت عمر نو شہید کیتا۔ ایتھوں آ کے اے سلسلہ اس فتنے اور سازش دشمنان اسلام دی سازش دے عوض دے اندر بدلے دے اندر اسلام دے اندر فتنہ دروازہ کھلا اور شہادتاں شروع ہوئیاں۔ سب تو پہلے شہادت کی دی یہ بولو حضرت عمر فاروق دی، اور اس سب تو آخری شہادت جڑی ہے حضرت امام حسین دی شہادت ہے۔ حضرت عمر دی شہادت تو لے کے امام حسین دی شہادت تک یہ ساری پیچھے ایک ہی تحریک ہے، ایک ہی سازش ہے جدے تحت اسلام دے اندر سارے فتنے برپا ہوئے۔ اچھا جی، حضرت عمر دی شہادت تو بعد پھر وہ تحریک چلی، عثمان غنی اس تحریک دے بدلے شہید ہوئے۔ انہاں بدباشاں نے مدینے پاک دے اندر آ کے عثمان غنی نو کار دے اندر شہید کر دیتا۔
پھر وہ بندے جڑے نے حضرت علی دے گروہ دے اندر شامل ہو گئے. حضرت علی نو نہ گھیر لیا, موقع دیو. بالآخر بصرہ دے مقام تے آپس میں صلح ہو گئی اس گل تے. ٹھیک ہے, اسی بھی یہ چاہنے قصاص لیے, تسی بھی یہ چاہتے ہو قصاص, تے اختلاف کیڑا کوئی بات نہیں. جدوں صلح ہو گئی تو مولا علی شیر خدا نے خطبہ رتاب نے فرمایا کہ آج دی رات صرف اساں گزارنی, اور صبح جڑے لوگ قتل عثمان وچ شریک نے ایک بندہ بھی ساڈی جماعت وچ نہ رہے, سارے سائڈ تے ہو جاؤ. حضرت علی جدو اعلان کیتا تے قاتلاں میٹنگ کی سائڈ تے ہو گئے. انہاں کیا ویکھیا یہ صلح ساڈے قتل تے ہوئی ہے, تے اس طرح کرو اگر اے بچ گئے تے ساڈی خیر نہیں. دسوں کی کریے. ہن بڑے بڑے عبداللہ بن سبا بھی اوتھے, یہ اشتر بن نخی اوتھے, انہاں جناب کی کیتا. اشتر نخی کہندا, وہ کہندا ہے کہ اس طرح کرو کہ سانو طلحہ زبیر دی سمجھ آئی ہے لیکن علی دی سمجھ نہیں آئی, تے انج کریے جے بچنا چاہندے ہو تے علی نو بھی عثمان دے کول پہنچا دئیے. معاذ اللہ, استغفر اللہ. اے سازش ویکھو, سکے کسے دے بھی نہیں. جڑے قاتل عثمان نے وہی قاتل علی نے, وہی قاتل فاروق نے, وہی قاتل حسن حسین نے, وہی صحابہ دے قاتل نے, وکھرے کوئی نہیں. سکے کسے دے نہیں, صرف اسلام کو نہ اپنا بدلہ لینا سی. اسلام دے جڑی شان و شوکت اور اسلام دا حسد انہاں دے دلاں دے اندر سی, انہاں صرف وہ اپنے حسد دی آگ نو بجھانے واسطے سارا کچھ کر رہے سن. بالآخر جناب جدو مولا علی شیر خدا نے اعلان کیتا خبردار کوئی بندہ عثمان دے قتل وچ جنہیں جس طرح بھی دخل اندازی کیتی شامل ہے میرے لشکر وچ نہ رہے. انہاں جدو میٹنگ کیتی انہیں اشتر نکی کیا ہے نا علی نو بھی پوچھا دیو. ابن سودا جڑا عبداللہ بن سبا سی یہودیوں نے کیا نہیں اس طرح نہ کرو بلکہ انج کرو انہاں وچ رہو. اگر تسی یہ وکھرے ہو کے کوئی حرکت کرو گے نا تے پھر تسی بچن نہیں لگے, پھر تمہیں بالکل نشانے تے آ جانا ہے. تے کرو انج کہ انہاں دے وچ رہو, وچ گھلے ملے رہو. جدوں موقع پاؤ انہاں آپس وچ لڑا دیو, انہاں آپس لڑا دیو. یہی گل بنی. انہاں جناب دوسرے دن صبح اجے پوری طرح روشنی بھی نہیں جناب ظاہر ہوئی, تے کچھ جڑے بدبخت مولا علی شیر خدا دے لشکر میں شامل ہو گئے. انہاں ادھر جا کے شور کر دیتا کہ لشکر عائشہ نے حملہ کر دیتا ہے. معاذ اللہ. کچھ حضرت عائشہ دے لشکر میں شامل ہو گئے. انہاں کہا علی دے لشکر نے جڑا ہے وہ غداری کر دیتی, بدعہدی کر دیتی. جنگ شروع ہو گئی مسلمانہ دی آپس وچ انہاں دی سازش دے تحت, اور تاریخ دے اندر 10,000 مسلمان تھاں تے شہید ہوئے بصرہ دے مقام تے. بعد دے اندر اوہی بندے جڑے کہندے سن کہ علی نو بھی عثمان دے کول پہنچا دیو. بعد دے اندر جدو جنگ صفین ہوئی اس وقت جنگ نو ختم کرنے واسطے تحکیم دا موقع آیا. اس وقت انہاں لوگاں اختلاف کیتا حضرت علی دے نال. جڑے نال سن علی علی کرنے والے او گرد او نعرے مارنے والے, انہاں حضرت علی نے اختلاف کیتا. حضرت علی نو اتنے او بزدل سن, اتنے غدار سن, اتنے بے وفا سن. بظاہر چونکہ وہ صرف اپنے آپ کو بچانے واسطے علی دے نال لگے ہیں. تعلق انہاں دا نہ اسلام نال ہے نہ مولا علی شیر خدا دے نال. اپنا دفاع کر رہے ہیں. ڈھال حضرت علی نو ڈھال بنائی ہے, جویں کسی تو بچنے واسطے بندہ پیچھے کھلو جاندا ہے. مقصد صرف یہ ہے. اچھا جی, بعد دے اندر جدو تحکیم دا موقع ہے آپ نے کیا فیصلہ یعنی دوہاں پاسوں, اس وقت ایک گروہ آپ دے لشکر وچوں حضرت علی دے لشکر وچوں نکل گیا جنہاں نو کیا گیا خارجی. کی کیا گیا؟ جڑے حضرت علی دے آدھے سنستے علی والے ہیں, اسی علی علی کرنے والے ہیں. بالآخر حضرت علی دا مخالفت کر کے حضرت علی دے لشکر وچوں نکل گئے تے خارجی بن گئے, اور انہاں خارجیاں نال حضرت علی نے بالوے قتال کیتا. انہاں دے اندر حضرت علی دے بارے وچ عداوت سی. ابن ملجم جڑا سی نا اے کوئی اور نہیں سی, حضرت علی دے لشکر دا آدمی سی, بیعت کرنے والا بھی سی. ایک دفعہ حضرت علی کو نے سواری منگی, آپ نے سواری بھی دے دیتی. بعد دے اندر جدوں انہوں نے آپ نو ضرب لگائی نا تے آپ دے سامنے لایا گیا تے آپ نے پوچھا ظالمہ دس میں تیرے تے احسان نہیں سی کیتا, میں تیرے نال نیکی نہیں سی کیتی, تے پھر کیڑی گل دی وجہ تو مینوں وار کیتا ہے اور مینوں قتل کرنے دا ارادہ کیتا ہے؟ بول کوئی نہ سکیا چونکہ انہاں اندر او عداوت سی آپ دے نال, چونکہ اسلام دشمنوں لوگ سن. تو بالآخر حضرات محترم حضرت علی دے لشکری اتنے کمزور سن, اتنے بزدل سن, حضرت علی اتنے انہاں تو بیزار سن. آپ نے بالآخر دعا کیتی اللہ دی بارگاہ, یا اللہ انہاں مینوں بڑا دکھ دیتا ہے, انہاں مینوں بڑی تکلیف دیتی ہے, جو میں انہاں نوں کہنا ہے نہیں کر دے, میں انہاں دا تعاون بھی کرنا وا, جدوں انہاں نوں میں بلانا ہے نہیں آندے, میری گل نہیں سن دے, اے کیسے بزدل نے, انہاں مینوں بڑی تکلیف دیتی ہے. بالآخر امام حسن مجتبی کہندے کہ ابا جان نے مینوں دسیا کہ اج رات دے اندر میں نبی علیہ السلام دی زیارت کی تھی اور سرکار نو میں شکایت کی تھی, یا رسول اللہ اس امت تو مینوں دکھ پہنچیا ہے, مینوں تکلیف پہنچی ہے, انہاں میرے نال اچھا نہیں کیتا. تو نبی علیہ السلام نے فرمایا دعا کرو, انہاں دے خلاف دعا کرو. تے علی کے اندر میں دعا کی تھی, یا اللہ
انہاں تو مینوں نجات عطا کر دے اور مینوں انہاں تو اچھے ساتھی عطا کر دے اور انہاں نو میرے تو برے ساتھی عطا کر دے. اے میں دعا کی اپنی شہادت دا بالکل یقین بھی سی اور اپنے قاتل نو پہچان دے بھی سن اور آپ یہ بھی بار بار اظہار کر دے سن کہ میں اتنی ایک دفعہ بیمار ہو گئے نا, لوگ اپنی آپ دی عیادت واسطے گئے, آپ نے کیا پریشان ہونے دی لوڑ نہیں, میں بیماری دے اندر فوت نہیں ہوواں گا, بلکہ رسول اللہ نے مینوں دسیا ہے کہ جدوں تک میری اے داڑھی میرے سر دے خون نہ رنگی نہ جائے اتنی دیر تک میری موت نہیں آ سکتی. آپ نو اتنا یقین سی, آپ کہندے سن ایسی گل نہیں, بلکہ آپ پہچان دے سن قاتل نو بھی جدو سامنے گزردا سی نا ابن ملجم تے آپ ان وے کے کہندے سن, آپ ایک شعر کہندے سن, ارید حیاتہ و یرید قتلی, او میں تیری زندگی چاہنا تو مینوں قتل کرنا چاہنا ہے, میں تیری زندگی چاہنا تو مینوں, ازیرک من خلیلک من مرادی, کہ قبیلہ مراد کے تمہارے دوست سے تمہیں کون انصاف دلائے, قبیلہ مراد اس تو استلی اس حد تک انہوں پہچان دیں کہ اے میرا قاسم علیہ السلام نے بالکل واضح استلی نو سامنے آپ بیٹھے سن کہ علی اتنی دیر تک تیری ایتھے تنو ضرب لگنی اور تیری داڑھی جڑی خون رنگی جانی, اور جس طرح قوم سمود دا بندہ جنہیں صالح علیہ السلام دی اونٹنی دیاں کونچاں کٹیاں سن, او بدبخت سی اس امت دا سب تو بڑا بدبخت ہوے گا جڑا تینوں قتل کرے گا, جڑا تینوں شہید کرے گا. سمجھ آ گئی؟ تو حضرت علی یہ شعر اکثر کہندے سن, آپ کہندے سن کہ موت کے استقبال کی تیاری کر لو, موت کے استقبال کی تیاری کرو. آپ نے یقین ہو گیا قریب میری شہادت آ گئی, وہ تم تک پہنچنے والی ہے, موت سے نہ گھبراؤ جب اس نے تمہارے صحن میں قدم رکھ دیا ہے, جب وہ تمہارے قریب پہنچ گئی تو موت سے مت گھبراؤ. طور تھے جدو آپ کہندے سن کہ اے میرا, بلکہ آپ اشارہ کرتے اے میرا قاتل ہے, تو لوگ کہندے سن پھر آپ کیوں نہیں انہوں قتل کر دے, انہوں پھڑ دے کیوں نہیں, تو علی کہندے سن اجے نے مینوں قتل کیتا ہی نہیں, میں کیویں پھڑ سکنا. اسلام دا قانون بھی تے ہوندا ہے نا, اللہ دا فیصلے نے, رب دے فیصلے نے, جاندے ہویا فرمایا ہن کی کریے, گل جب تک انہیں مینوں ضرب نہیں لانی, انہیں میری طرف ارادہ نہیں کرنا, میں کس طرح نو مار سکنا. یہ تو اسلام دا طریقہ ہی نہیں ہے, یہ تو اللہ تعالیٰ نے, اللہ دے رسول نے یہ گل ساری دس دیتی ہے کہ اس طرح دا میرا قاتل ہوئے گا. تو آپ نو ساری خبر, 3 بندیاں نے یہ سازش کی تھی, خارجیاں نے, 3 خارجیاں نے, ایک تے عبد الرحمن بن ابن ملجم ہے, دوسرا برق بن عبداللہ, تیسرا عمر بن بکر. یہ 3 خارجی 3 بندیاں نو قتل کرنے دا ارادہ کیتا. انہاں کیا علی, معاویہ, عمر بن عاص, یہ 3 معاذ اللہ اسلام دے بڑے دشمن نے, انہاں نو ختم کرنا چاہیے. انہاں 3 خارجیاں نے ارادہ کیتا. عبد الرحمن بن ملجم کہندا ہے میں علی نو ختم کراں گا معاذ اللہ نعوذ باللہ, برق بن عبداللہ کہندا ہے میں معاویہ نو ختم کر دیاں گا, عمر بن بکر کہندا ہے میں عمر بن عاص نو قتل کر دیاں گا. تے 17 رمضان فجر دی نماز وقت پروگرام بنایا کہ ساریاں انہاں دے مقام تے پہنچ جاؤ اور سویرے فجر دی نماز دے وقت انہاں تے وار کرنا ہے. یہ عبد الرحمن بن ابن ملجم جڑا ہے اے جناب پہنچ گیا کوفے دے اندر. تو حضرت علی متشر خدا دا طریقہ سی کہ جدو باہر نکلدے سن تے آپ الصلاۃ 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 نماز واسطے جگاندے جاندے سن. اے رسول اللہ دا طریقہ ہے, صحابہ دا بھی طریقہ ہے. جدو تسی بھی فجر ٹائم نکل دیو مسجد واسطے تے رستے تسی بھی آواز دیا کرو, جس طرح دعوت اسلامی والے نے او فجر دی نماز دی جڑی او ایک جڑی آواز دیندے نے, اے سنت رسول اللہ دی. تے استلی نکلدے سن تے الصلاۃ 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 دی آواز دیندے سن. محمد بن حنفیہ اس چیز نو بیان کر دیں, حضرت علی دے بیٹے خود بیان کر دیں حضرت علی دی شہادت دا, کہندے کہ جس رات صبح مولا علی شیر خدا شہید ہوئے, ساری رات اسی مسجد ویساں, ساری رات بندے, چونکہ رمضان شریف سی نا, ساری رات بندے عبادت کرتے رہے, کوئی رکوع دے اندر, کوئی سجدے دے اندر, ساری رات. صبح دی نماز دا وقت ہویا, حضرت علی نکلیں, اجے پتہ نہیں آپ نکلن پورے محمد بن حنفیہ دے الفاظ نے, شاید آپ گھر وچوں نکل گئے, اجے آپ نے آواز دیتی ہے الصلاۃ الصلاۃ یا نہیں, تو کہندے میں ایک تلوار چمکدی ویکھی, محمد بن حنفیہ کہندے نال آواز سنی, عوام نالے نعرہ ماریا, نالے معاذ اللہ وار کیتا, نالے انہاں اس ٹائم محمد بن حنفیہ کہندے مینوں آواز ہے, انہاں کہیا علی اللہ دا حکم ہے, نہ تیرا حکم ہے نہ تیرے ساتھیاں دا حکم ہے. تے محمد بن حنفیہ کہندے اس تو بعد حضرت علی دی آواز آئی کہ ظالم نو پکڑ لو, اے جانے نہ پائے, پکڑ لو اس نو, اے نس نہ جائے, بھاگ نہ جائے. لوگوں نے اس وقت انہوں ابن ملجم نو گھیر لیا, حضرت علی دے سامنے حاضر کیتا گیا. تو آپ نے کیا دس وہی تینوں میرے تو کی تکلیف پہنچی, کیا میں تینا نیکی نہیں کیتی, احسان نہیں کیتا؟ آپ پہچان دے سن تے خاموش رہا. ہو گئے 40 دن ہو گئے مینوں کہ میں اس تلوار نو تیز کر رہا تیرے واسطے, معاذ اللہ استغفر اللہ, 40 دن ہو گئے. تو اس تو بعد آپ نے طبیب بلایا گیا آپ دے واسطے, تو اس نے بکری دا پھیپھڑا لے کے ایک رگ ہوندی خاص رگ, او وچوں نکال کے حضرت علی دے زخم دے اندر رکھی اور رکھ کے انہیں کھچی,
تے وچ سفیدی یعنی مغز دی اصل جڑا مغز ہوندا اودی سفیدی وچ نظر آئی. اس نے طبیب نے کہا کہ تسی بچ نہیں سکتے، جو تسی وصیت کرنا چاہتے ہو کر دیو. ہن بچنے دی امید تہاڈی کوئی نہیں رہی. لوگ بار بار کہندے سن کہ اللہ نہ کرے اسی تواڈے تو محروم ہو جائیے، رب نہ کرے اسی تواڈے تو محروم ہو جائیے، تواڈے تو بعد کدی بیعت کریے، کنوں خلیفہ بنائیے. علی کہندے سن کہ میں اسی طرح چھڈ کے جا رہا جس طرح نبی کریم علیہ الصلوۃ والسلام چھڈ کے گئے نے، اور فرما رہے سن اللہ جنوں پسند کرے گا میرے صحابہ نو اس تے جمع کر دے گا، تے میرے بعد تانوں جس تے پسند کرے گا اللہ تعالیٰ جمع کر دے گا. میں کسی دے بارے تانوں وصیت نہیں کردا. پھر مولا علی شیر خدا نے بار بار کہا کہ میرے قاتل دا مسئلہ نہیں کرنا، یعنی شکل نہیں بگاڑنی. ویکھو اسلام دی تعلیمات ویکھو. فرمایا اینو صرف میرے بدلے دے اندر قتل کرنا ہے، مسئلہ دی شکل نہیں بگاڑنی. تسی آگ لا دیو یا دیاں لتاں وڑ دیو، باواں وڑ دیو، اکھاں کٹ دیو، کان وڑ دیو، ناک نہ اس طرح دا کوئی کام نہیں کرنا. بس ایک ضرب نے مینوں ماری ہے، تساں ایک ضرب دے نال اینو ختم کرنا ہے، اس تو زیادہ کچھ نہیں کرنا. آپ نے سختی نال اے حکم ارشاد فرمایا. اور ویکھو اس تو اگے آپ نے فرمایا کہ جب تک میری شہادت نہیں ہوندی تسی اینو قید رکھو، اور اینو کھانا پانی جتنی انو ضرورت ہے اے دے وچ بھی کمی نہیں کرنی. اینو کھانا بھی دینا ہے، پانی بھی دینا ہے، سختی بھی نہیں کرنی، اینو سہولت دینی ہے جب تک میرا کوئی فیصلہ نہیں ہو جاندہ. اگر میں بچ گیا تو میں خود ادنا نبڑ لواں گا، اگر میں شہید ہو جاواں تو ایک ضرب نہ اینو ختم کر دینا. اس واسطے اللہ فرمایا نا کہ مرتضی شیر حق اشجع الاشجعین. مل کے پڑھ لو سارے. مرتضی شیر حق اشجع الاشجعین. پڑھ لو سارے. آپ دی بارگاہ حاضری سب دی لگ جائے. مل کے پڑھو. مرتضی شیر حق اشجع الاشجعین. مرتضی شیر حق اشجع الاشجعین. ساکی